الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله يستأخرون ساعة ولا يستقدمون وقال الله تبارك وتعالى في مقام آخر قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمير ونحن على والحمد لله رب العالمين کوئی بڑھ گیا رونق پکیا دی تو کوئی چھوڑ کشیش محل چلیا کوئی پلیا ناز نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا او کوئی بھر گیا مکہ ست یار آوردا تے کوئی کر کے مقصد حل چلیا اتھا ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا معزز سامعین حضرات اب سارے معصوم مرحوم دے عیسی ثواب واسطے جمع سے سب کرے پہلے دعا ہے کہ اللہ رب العزت مرحوم دے مدارج بلند فرماوے اللہ صحیح انہاں دے ورثاء کو صبر جمیل دی توفیق عطا فرماوے لجپال نبی دے غلاموں موت یارو عدل فیصلہ ہے جڑا بندہ دنیا دے اوتے آئے ہر کئی دنیا کو چھوڑ دے وج رہے ہر کئی موت دا ذائقہ چکھ رہے لجپال نبی دے غلاموں دنیا دے اوتے آور دی ترتیب کا ہے لیکن دنیا کرے ونر دی کوئی ترتیب کا نہیں حضور دے غلاموں آور دی ترتیب ہے دیکھو پہلے پر دادا ول ابا ول اولاد لجپال نبی دے غلاموں لیکن ونر دی کوئی ترتیب کا نہیں دادا ہوئے بیٹھے پوترا ویندا پہ حضور دے غلاموں اللہ ہوئے بیٹھے پوتر پہلے ویندا پہ لجپال نبی دے غلاموں آور دی ترتیب ہے لیکن ونر دی کوئی ترتیب کا نہیں لیکن لجپال نبی دے غلاموں جدے گھر دا لال ٹر ویندے چھوٹی عمر دا بچہ ٹر ویندے لجپال نبی دے غلاموں صدمہ تا بڑا ہے لیکن میرے نبی نے فرمایا اگر ہی صدمے دے اوتے صبر چ کرے تا والا ثواب ہی بتا مل دے ہاں
آؤ مسلمانوں لجپال نبی دی ذات پاک غلاموں تیرے تے میرے پاک نبی نے فرمایا جرا کہیں دا لال نکھر دے کہیں دا دل دا بند نکھر دے جگر دے ٹکڑے دے اوپر جرا موت آندی ہے میرے پاک نبی نے فرمایا فرشتوں دی روح کو قبض کر دے اللہ دی پاک بارگاہ دے وچ حاضر تھین اللہ کریم پوچھنا کریں دے اللہ کریم فرمے دے میرے فرشتے میرے بندے دے دل دا ٹکڑا نہ کھیڑائے وے او جگر دے ٹکڑا نہ کھیڑائے وے فرشتے عرض کرن بے نیاز ربا تیرا حکم جو ہا تیری مرضی جو ہی میں ہے اللہ کریم فرمے دے ایڈا وڈا کو صدمہ دے آئے جیا کریمہ وڈا صدمہ ہے اندے دل دا بند نکھر گئے اور دل دا ٹکڑا نکھر گئے جدے تے امیدہ رکھی کھڑا جے کو کاندی بڑی کھڑا نکھر گئے بے نیاز رب فرمے دے اتنے صدمے دے باوجود اتنا صدمہ جو دے آئے ویسے او میرا شکوے کرے نہ بیٹھا ہو سے اپنے کپڑے بیٹھا پڑے نہ ہو سے سر دے وچ مٹیاں بیٹھا پیدا ہو سے میں رب دے بارے گال ہی بیٹھا کرے نہ ہو سے فرشتے آدن بے نیاز ربا کہنا تیرے بارے کچھ کہنی بیٹھا کہنا اور تیرے کوئی شکوے شکایت کو نہیں کرے نہ بیٹھا نہ کپڑے پھڑے نہ بیٹھے نہ سر دے وچ مٹیاں پیدا بیٹھے اللہ کریم فرمے دے اتنا صدمہ جو دیتے میں سے دسو تا صحیح کیا بیٹھا کریں دے اور کیا بیٹھا کھے دے فرشتے عرض کریں دے آدن بے نیاز ربا تیری رضا دے تے راضی تھیا بیٹھے صبر بھی کیتی بیٹھے تے آدھا بیٹھے انا للہ و انا الیہ راجعون بے نیاز ربا تیری رضا دے تے راضی تھیا بیٹھے صبر کیتی بیٹھے اللہ کریم فرمے دے اتنا صدمہ دیتے میں سے او اولاد نکھر گئی ہے سے دل دا بند نکھر گئے سے فرمایا یار نکھر گئے سے اتنا صدمے دے باوجود مولوی صبر کیتی بیٹھے میری رضا دے تے راضی بیٹھے جیا کریم ربا تیری